تے ہن تہاڈے نال شیئر کرنے آں بڑا افسوسناک واقعہ۔ فیصل آباد دا علاقہ اے اور اوتھوں مامو کانجن دا علاقہ اے۔ بندے نے اپنی زبان وڈھن دا مقدمہ پولیس نے درج کر لیا۔ بیوی نے ڈانٹن اتے اپنے شوہر دی زبان جیہڑی اے اوہ وڈھ دتی اے۔ زبان دا کجھ حصہ وکھ ہو گیا، بندہ بولن توں وی جیہڑا اے اوہ چلا گیا۔ فیصل آباد دے علاقے مامو کانجن وچ اپنے بندے دی زبان وڈھن دا مقدمہ جیہڑا اے پولیس نے درج کر لیا اے۔ بیوی نے ڈانٹن اتے اپنے شوہر دی زبان جیہڑی اے اوہ وڈھ دتی سی۔ زبان دا کجھ حصہ وکھ ہو گیا، بندہ بولن توں وی چلا گیا اے۔ تہانوں دس رہے آں، افسوسناک واقعہ اے۔ فیصل آباد علاقے مامو کانجن وچ اپنے بندے دی زبان وڈھن دا مقدمہ پولیس نے جیہڑا اے اوہ درج کر لیا اے۔ افسوسناک واقعہ اے جیہڑا تہانوں دس رہے آں کہ فیصل آباد دے علاقے مامو کانجن توں خبر شامل کر رہے آں تے تہانوں دس رہے آں کہ بندے نے زبان جیہڑی وڈھن دا مقدمہ جیہڑا اے پولیس نے اوہ درج کر لتا اے اور بیوی نے ڈانٹن اتے اپنے شوہر دی زبان جیہڑی اوہ وڈھ دتی سی۔ زبان دا جیہڑا کجھ حصہ اے اوہ علیحدہ ہو گیا اے اور جیہڑا اوہدا بندہ اے اوہ بولن توں وی گیا۔ بیوی نے ڈانٹن اتے اپنے شوہر دی زبان جیہڑی اے اوہ وڈھ دتی اور جیہڑا اوہدا بندہ اے اوہ بولن توں وی گیا۔ افسوسناک خبر اے جس نال تہانوں آگاہ کر رہے آں۔ فیصل آباد دے علاقے مامو کانجن دے وچوں اپنے بندے دی زبان دا مقدمہ پولیس نے درج کر لیا اے۔